کونین دی ہر شیدا مختار محمد ہے، لا ریب رسولاں دا سردار محمد ہے، کونین دی ہر شیدا دنیا تے عقبا وچ بخشش تے ملدی اللہ دی قسم جیڑا حبدار محمد ہے، لا ریب رسولاں دا ہر فعل محمد دا تفسیر ہے قرآن دی، اقرار خدا دا بس اقرار محمد ہے، لا ریب رسولاں دا محشر دے دہاڑے وچ میں دنا کیوں تھیواں محشر دے دہاڑے وچ میں دنا کیوں تھیواں زامن جو شفاعت دی سرکار محمد ہے، کونین دی ہر شیدا مختار محمد ہے، لا ریب رسولاں دا، لا ریب رسولاں دا سردار محمد ہے، کونین دی ہر شیدا مختار محمد ہے، لا ریب رسولاں